ویکھدے پئے وے R23 news, میں ہاں تہاڈے نال ملک رفیق امین۔ خبر دا باقاعدہ آغاز کردے ہاں راولپنڈی توں۔ راولپنڈی دھمیال روڈ اشرف کالونی دے مین روڈ تے سمیر موبائل شاپ کوں ڈاکوؤں نے لٹن دی کوشش کیتی۔ دکاندار نے ڈاکوؤں دی ایہہ کوشش ناکام بنا دتی ہے۔ مزید تفصیلات اساں جاندے ہیں راولپنڈی دے وچ موجود ساڈے نمائندے محمد ذیشان سرور کولوں۔ جی ذیشان، کیا تفصیلات ہن تہاڈے کولوں؟ آگاہ کریسو ساکوں۔ جی، ایہہ واقعہ راولپنڈی دے علاقے دھمیال روڈ اشرف کالونی دا ہے، جتھے دو موٹر سائیکل سوار مسلح ڈاکو دکان دے اندر داخل ہوئے نیں اور اسلحے دے زور تے دکاندار نوں لٹن دی کوشش کیتی ہے، جیہدی ایہہ کوشش دکاندار نے دلیری تے بہادری نال ناکام بنا دتی ہے۔ تفصیلات دے مطابق، جس ٹائم ڈاکو اندر داخل ہوئے نیں اور اوہناں نے گن پوائنٹ تے جدوں لٹن دی کوشش کیتی ہے تے دکاندار نے حواس باختہ ہون دی بجائے اپنے حواس نوں برقرار رکھدیاں ہویاں صحیح وقت تے صحیح فیصلہ لیندے ہوئے اوہناں نے سیکیورٹی الارم نوں الرٹ کر دتا ہے، جیہدے نال آسے پاسے دے جیہڑے دکاندار سن، اوہ الرٹ ہو گئے سن تے چوکنا ہو گئے سی۔ اور سیکیورٹی الارم دی آواز سن کے ڈاکو جیہڑے نیں اوہ اوہناں نے نسن دی کوشش کیتی اور جاندے اوہناں نے دکاندار دے اتے فائر کھولیا ہے اور جیہدے بدلے وچ دکاندار نے وی اپنے سیکیورٹی والے حفاظتی پسٹل دے نال اوہناں تے جوابی فائر کھولیا اور اوہناں نوں نسن تے مجبور کر دتا ہے۔ اور تفصیلات مطابق کوئی جانی اور مالی نقصان نہیں ہویا، البتہ دکان نوں کجھ نقصان پہنچیا ہے۔